قرآن پاک نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین دیاں عظمتاں کھل کھل کے بیان فرمائیاں. بہت سارے مقامات نے، انہاں مقامات وچوں ایک مقام یہ بھی ہے والسابقون الاولون من المہاجرین والانصار، اور سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس سابقون الاولون دے اندر شامل نے. جنہ پہلے اسلام قبول کیتا انہاں دے اندر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ شامل نے. اور کلمہ پڑھن وچ آپ دا 40واں نمبر ہے. آپ کو پہلے 39 مرد اور خواتین یہ مسلمان ہوئے سن، اور آپ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے قبول اسلام تو 3 دن بعد کلمہ پڑھ کے غلامی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچ آ گئے. کتنے دن بعد؟ 3 دن بعد. یعنی 39 نمبر حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے اور 40 نمبر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے. اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو ایک ڈگری عطا فرمائی، انہاں ہستیاں نو ایک شان عطا کی تھی. فرمایا رضی اللہ عنہم وردو عن، فرمایا اللہ انہاں اتے راضی ہے تے اے اپنے اللہ اتے راضی ہے. ذرا باواز بلند بولو سبحان اللہ. اللہ انہاں اتے راضی اور اے اپنے بولو اپنے اللہ اتے راضی. اللہ تعالیٰ نے رضا دی سند عطا فرمائی. اگر پوری دنیا وچ کوئی فرد یہ آکھے کہ میں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ بڑا ناراض ہاں، تیری ناراضگی کسے کھاتے دی نہیں. جدے اتے اللہ تے اللہ دا رسول راضی ہے، ساری کائنات اس تے راضی ہے، سارے ایمان والے اس تے راضی نے، سارے خوش عقیدہ اس تے راضی نے، اس تے فرشتے بھی راضی نے. کیوں؟ جدو کلمہ پڑھیا نا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تے جبریل علیہ السلام آئے اور آکے کہنے لگے لقد استبشر اہل السماء بے اسلام عمر. سونیا کلمہ عمر نے پڑھیا ہے تے زمین والے صرف خوشیاں نہیں کرتے پے بلکہ عمر دے کلمہ پڑھن تے آسمان والے بھی خوشیاں کرتے نے پے، وہ بھی راضی نے. اور جیڑا صحابہ دے خلاف چیمے گوئیاں کرے، صحابہ دے خلاف گفتگو کرے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ نو جیڑا تن و تشریح دا نشانہ بنائے، سب و شتم کرے، برا بھلا آکھے، فرمایا او دے اوتے اللہ دی بھی لعنت، اللہ دے رسول دی بھی لعنت، اللہ دے فرشتیاں دی بھی لعنت، اور ساری کائنات دیاں انساناں دی لعنت ہے. یہ ہستیاں نے جنہاں اپنا گھر چھڈیا ہے، مکہ مکرمہ وچ جائیداد چھڈی، اپنا گھر چھڈیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے واسطے ہجرت کی تھی. یعنی اے نے اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم واسطے ہجرت کرنے والے لوگ تے جنہاں نے کاروبار قربان کیتا ہے، جنہ جائیداداں قربان کیتی ہیں، جنہ مال قربان کیتا ہے. حضرت سیدنا نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و والدہ والناس اجمعین. فرمایا انہاں چر تواڈے وچوں کوئی مومن نہیں ہو سکدا. یہ بخاری اور مسلم دی متفق علیہ حدیث ہے. راوی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ، آقا صلی اللہ علیہ وسلم فرمایا تواڈے وچوں کوئی انہاں چر مسلمان مومن نہیں ہو سکدا جنہ چر تک میرے نال اپنے ماپیاں نالوں ود کے، اپنی اولاد نالوں ود کے، حتیٰ کہ سارے لوکاں نالوں ود کے محبت نہ کرن والا بن جائے. جنہ چر میں انہوں سارے تو زیادہ محبوب نہ بن جاؤں، انہاں چر دا ایمان کامل ہی نہیں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کر دینے سونیا مال بھی قربان،
جائیداد بھی قربان، گھر بھی قربان، علاقہ بھی قربان، وطن بھی قربان، خطہ بھی چڑھیا، ہر شے چھڑی، لیکن سونیا جان عزیز ہے۔ فرمایا اجے عمر ایمان مکمل نہیں ہویا۔ پھر حاضر خدمت ہو گئے، اندر سونیا جان کی ہے، جان کی ہے۔ کرا ترجمہ امام علیہ سنت رحمت اللہ علیہ، ہائے ہائے، آقا صلی اللہ علیہ وسلم فرمایا الان یا عمر، عمر ہون ایمان مکمل ہویا، جدو جان بھی قربان کی تھی کہ سونے جان بھی تو آڑے نا تے قربان۔ امام علیہ سنت مولانا امام شام رضا خان محدث بریلی فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ سے واسطے ترجمہ کر دے آندے نے، اندنے سونے تیرے نام پہ کروں جان فدا، تیرے نام پہ کروں جان فدا، نہ بس ایک جان تو جہاں فدا، تیرے نام پہ کروں جان فدا، سب مل کے ذرا تو تیرے نام پہ کروں جان فدا، تیرے نام نہ بس ایک جان تو جہاں فدا، تو جہاں سے بھی نہیں جی پرا، تو جہاں سے بھی نہیں جی پرا، عطا کروں کیا کرو جہاں نہیں، تو جہاں سے بھی نہیں جی، تو جہاں سے بھی، تو جہاں تو جہاں سے، تو جہان سے، تو جہان سے، تو جہان سے، تو جہاں سے بھی نہیں جی پرا، تو جہاں سے بھی نہیں جی پرا، عطا کروں کیا کرو جہاں دو جہاں، سونے آئے کروڑوں جہان بھی ہوں، واری واری کر کے توڑے قدمان تے قربان کر دیا، اے جان شاہی کوئی نہیں، اے مازاگ دے کاجل والیا، وطوہا دے چہرے والیا، واللہل دیاں زلفاں والیا، آمین دیاں کنلا والیا، علم نشرہ دے سینے والے، ید اللہ والے گورے گورے اتھا والے، پیارے آقا مولا صلی اللہ علیہ وسلم، کار بار بھی قربان ہے، بیوی بچے بھی قربان ہے، ماں پہ بھی قربان ہے، جگیرہ بھی قربان ہے، ہر شاہی قربان ہے، علاقہ خطہ وطن ہر شاہ قربان ہے، گھر بھی قربان ہے، ایک کملی والیا صرف ایک چیزہ نہیں بلکہ عمر جان دا بھی سوتا توالی راہ وچ کردہ ہے پیا، کملی والیا جدوں لوڑ پوے گی اس ویلے میں جان بھی قربان کر دیا گا۔ فرمایا اُنہ چر کوئی کامل ایمان والا نہیں ہو سکتا جنہ چر ہر شے نالو ود کے ماپیاں نالو اولاد نالو رشتہ دار عزیز و اقارب سارے لوگاں نالو ود کے میرے نال محبت کرنے والا نہ بنے، میرے نال پیار کرنے والا نہ بنے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پھر اینا پیار کیتا ہے، بڑی توجہ نہ گل سن والی ہے، اینا پیار کیتا نے مدینہ منورہ دے اندر ایک منافق تے ایک یہودی دوواں دا آپس وچ کسے گل تے جھگڑا ہو گیا، گل طول پکڑ گئی، جھگڑا لمبا ہو گیا، فیصلہ نہیں ہوندا پیا۔ یہودی اس منافق او دا نام سی بشر انہوں کہن لگا تو کلمہ تے پڑھیا ہے نا؟ انہیں کہا ہاں میں کلمہ پڑھیا ہے۔ انہیں کہا چل تیرے نبی کو چلنے ہیں، اتھوں جا کے فیصلہ کروانے ہیں۔ کون کہن لگا؟ یہودی، چل تیرے نبی کو فیصلہ کرانے ہیں۔ یہ ان بشر جڑا ہے انہیں کلمہ چونکہ تو پڑھیا سی ہے منافق سی،
ढिडों नहीं सी मनिया। इनू पता सी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दोवां दियां गल्लां सुनियां, फैसला वो करना जिहड़ा हक ते सच होवेगा। बोलो तो सही, हाय हाय, फैसला वो करना जिहड़ा हक ते सच होवेगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे मुरीद ते मुराद सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु आप भी मदीना मुनव्वरा दे अंदर मौजूद ने। वो बिशर जिस वेले कहन लगा मैं नहीं ओथे जाना, यहूदी नु आंदा ओथे मैं नहीं जाना, चल तेरे कोल जाके फैसला करवाने आ, जिन्हों यहूदिया तू मनिया है, जेड़ा तेरा वड्डा है ओदे कोलों फैसला करवाने आ। उन्हें आखिया ओ बेवकूफा, मैं तेनू तेरे नबी दे बूहे ते लेके जाना वा पिया, तू ओथों इनकार करना है पिया, की वजह है, की वजह है? हक सच दा फैसला सानू पता है, उसे बारगाह अंदर होना यहूदी मनन वास्ते तैयार है, लेकिन वो मुनाफिक खतरी मनन वास्ते तैयार नहीं। बिशर जेड़ा जिन्हें तो कलमा पढ़िया है वो मनन वास्ते तैयार नहीं। फिर आखिर चारों ना चार मजबूर है यहूदियों को पकड़ के लैंदा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह च आ गए। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दोवां दियां गल्लां सुनियां ने, मुकदमा पेश किया गया है। बिशर भी अपनी गल सुनाई, यहूदी भी अपनी गल सुनाई। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दोवां दियां सुन के फैसला जेड़ा यहूदी दे हक दे अंदर कर दिता है। बिशर बाहर निकलिया, कहने लगा मैनू नबी दा फैसला नौजुबिल्लाह मिन ज़ालिका कबूल नहीं, ये फैसला मैं कबूल नहीं करदा। वो कहने लगा यहूदी हुण कित्थों करवाना है? उन्हें आख्या अबू बकर सिद्दीक को जाने आ, सैयदना सिद्दीक अकबर रज़ियल्लाहु तआला अन्हु आप दी बारगाह विच आ गए। जदों बिशर लगा गल करन मुनाफिक बोलण लगा, यहूदी कहने लगा जनाब मेरी गल सुन लिया जे, जदों रौला पिया मैनू खिंच के सरकार की बारगाह च ले आंदा है, आपने फैसला मेरे हक विच कीता है, ये बाहर निकल के आंदा मैनू नबी दा फैसला कबूल नहीं। हुण तुसीं दसो ये सच्चा या झूठा है? हज़रत ताजदारे सदाकत खलीफा बिला फज़ल राज़दारे मुस्तफा गमगुसारे मुस्तफा यारे गारे मुस्तफा अज यारे मज़ारे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रत सैयदना सिद्दीक अकबर रज़ियल्लाहु तआला अन्हु फरमान लगे जो फैसला मेरे नबी ने कर दिता है वही फैसला अबू बकर सिद्दीक दा है जी। जो फैसला नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कीता है वही फैसला अबू बकर सिद्दीक दा है। यहूदी कहन लगा हुण तेनू ठंड पै गई है, बाहर निकलिया बिशर फिर कहन लगा मुनाफिक कहन लगा मैनू सिद्दीक दा फैसला भी कबूल नहीं, मैनू भी फैसला कबूल नहीं, हुण किथे जाना है? कहन लगा चलो उमर को चलने आ। हज़रत उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु दे दरवाजे पे आ गए, दरवाजा खटखटाया गया, उमर पाक रज़ियल्लाहु तआला अन्हु बाहर तशरीफ ले आए। हां भाई दसो बेलियो किवें आए? यहूदी कहन लगा जी गल ए वे साडा कोई आपस दे अंदर रौड़ा बन गया है, झगड़ा हो गया किसी गल उते या पानी दा झगड़ा है, इस वास्ते फैसला तुहाडे नबी कोलों करवाया उन्हां मेरे हक अंदर कीता है। इन्हें आख्या मैनूं नबी दा फैसला कबूल नहीं। फिर अबू बकर सिद्दीक कोल गए आ, उन्हां फैसला मेरे हाथ अंदर कीता है, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फैसला कायम रखिया है, ये आंदा मैनू ये भी फैसला कबूल नहीं। हज़रत उमर फरमान लगे क्यों बिशर यही गल है? कहने लगा उमर यही गल है। आपने फरमाया ठहर जो मैं हुणे फैसला करना। अंदर गए, जाके न्याय विचों तलवार नंगी लैके बाहर आए ने, औंदियां मुनाफिक बिशर दी तौन उड़ा दी है, सर जिहड़ा कलम कर दिता है। आपने फरमाया ओ कायनात वाले सुन लो, जिन्हों नबी दा फैसला कबूल ना होवे उदा फैसला फिर उमर दी तलवार ही करदी हुंदी। उच्चा बोलो अल्लाह अकबर यार। बिशर एक गल ठीक है जी यहूदी आंदा है बिया, उन्हें आख्या जी बिल्कुल ठीक है। फरमाया फिर हुणे तुहाडा फैसला कर देने आ। सर उड़ा दिता,
قلم کر دیتا. فرمایا سن لو دنیا والو جنوں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فیصلہ قبول نہ ہوئے او دا فیصلہ پر عمر دی تلوار ہی کر دی ہوندی ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ایسی تربیت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی کی تھی. کوئی میرے آقا صلی اللہ علیہ وسلم دے بارے ذرا جی گل بھی منہ کردا سی تلوار کڈ لیندے سن. آندے سن سونیا حکم دیو ایدی تون لا دیاں. دوجی گل ہی کوئی نہیں سن کر دے. حکم دیو گردن اتار دیاں. ایڈے شرری تے بہادر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کٹ کٹ کے پریا ہویا سی تے دشمن اسلام پھڑایا آپ کو ڈردا سی. اعلی حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ ایویں تے نہیں آکھیا وہ عمر جس کے آداب پہ شیدا سکر. ہن پہلا دا معنی سمجھا دیاں نہیں تو انہوں پتہ نہیں لگنا. وہ عمر یعنی عمر وہ ہے جس کے آدھا کہتے ہیں دشمنوں کو, شیدہ کہتے ہیں قربان, محبت کرنے والا, عشق کرنے والا. شیدہ میں تیرا بڑا شیدائی ہوں, بڑا پیار ہے میں نے تیرے نال. شیدہ سکر آندے نے جہنم نو. عمر پاک دیا دشمنوں نال جہنم پیار کردا. یا او جی بسم اللہ. نہیں سمجھ آئی گل؟ کوئی نہیں آئی, اجے بھی نہیں سمجھ آئی گل. ایڈا سوکھی گل میں سمجھا دیتی, اجے بھی نہیں سمجھ آئی. حضرت عمر پاک دے جننے دشمن نے نا انہاں دا تعلق جہنم نال ہے. انہاں اُتے جہنم بڑا شیدائی ہے کہ تہاڈا انتظار ہے آؤ. ہن سمجھ آئی؟ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے وہ عمر جس کے آداب پہ شیدا سکر. وہ عمر جس کے آداب پہ شیدا سکر. اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام. اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام. مصطفیٰ جانے مصطفیٰ جانے شمع بز میں شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں. شانہ میرے اللہ نے نیا اچھیاں عطا فرمائیاں نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں میں ستا سا اکھاں بند سن میں اپنے آپ نو جنت وچ پایا ہے. کتے پایا ہے؟ بولو کتے پایا ہے؟ میں اپنے آپ نو جنت وچ پایا ہے. جنت دے ایک محل دے کول ایک بی بی بہ کے وضو کر دیئے پئی. محلے ایک بڑا خوبصورت ہے, بڑا خوبصورت محلے, اتھے بہ کے ایک بی بی وضو کر دیئے پئی. میں پوچھیا اے محل کدا ہے؟ اے محل جواب آیا اے محل عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ہے. تائیں تے میراج دی راتی رب العالمین نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جتھے باقی سیراں کروائیاں نے, جتھے باقی نظارے وکھائے نے, اتھے جنت دی سیر بھی کرائیے. رب نے فرمایا رحمت مسکرا کے فرما دیے اے سونے چہرے والیا آجا جنت کے اندر آنا سیر کرنا
محل ویکھنا ویکھا کہ میں تیرے غلاماں واسطے کیڑیاں کیڑیاں نعمتاں تیار کیتیاں ہویاں نے آ محل کملی والیا ابو بکر صدیق دا محل اے اودے واسطے تیار کروایا اے عمر واسطے تیار کروایا اے عثمان واسطے تیار کروایا اے علی واسطے تیار کروایا اے بلال واسطے تیار کروایا اے سعد بن ابی وقاص واسطے تیار کروایا اے عبد الرحمن بن عوف واسطے تیار کروایا ماما صاحب دے کاجل والیا تیرے جنے غلام نے انہاں سارے واسطے میں محلات تیار کروائے نے رضی اللہ تعالی اجمعین سونے آیا کہ ذرا او نعمتاں ویکھ جڑے تیرے ہو گئے نے ساریاں نعمتاں انہاں دیاں ہو گئیاں جڑے تیرے ہو گئے نے پھر اعلیٰ حضرت رحمت اللہ علیہ کمال کی تھی آپ فرماندے نے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہم رسول آواز نہ آواز ملا کے ذرا پایا عقیدے دا ہوگا دو نبی کریم صلی اللہ علیہ وسلم دیا غلاماں واسطے اللہ نے جنتاں تیار کیتیاں ہویاں نے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہم رسول ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی تجھ سے جنت سے کیا مطلب منکر دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہم رسول منوں تے بڑی پکی امید ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صدقے انشاءاللہ جنتے جانا منوں تے بڑی پکی امید تو انہوں کو ہے کوئی جی جنوں ہے صرف وہ پڑھے تو جنوں بڑی گرمی لگ دی ہے پہ نہ پڑھو نہیں امیداں تو نہ پڑھو تو جی امید ہے تو پھر آدھنا پڑھنا ہم رسول جنت رسول اللہ کی ہم رسول ہم رسول جنت تجھ سے اور جنت سے کیا مطلب منکر دور ہو تجھ سے اور جنت سے کیا مطلب منکر دور ہو کیونکہ ہم رسول ہم رسول ہم رسول جنتی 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 جنتی
زندہ باد. شانہ کیوں نہ ملن میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے رب کو منگ منگ کے لے آئے. جملہ اتوں دی لنگ گیا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے منگ منگ کے لے آئے. یا اللہ مکے دے دو چودری نے ایک عمر بن حشام یعنی ابو جہل تے ایک عمر بن خطاب. یا اللہ انہاں دوواں وچوں جڑا تینوں پسند ہے ایک اسلام نو عطا فرما دے. بولو ایک اسلام نو عطا کر دے. ابو جہل ہی رہ گیا تے عمر فاروق بن گئے. رب نو پسند کون آیا؟ بولو رب نو پسند کون آیا؟ خطاب دا بیٹا عمر. اور ایک روایت میں اور سنا دیا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے انج بھی دعا کی تھی ہے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب خاصہ. یا اللہ منوں تے دعاں وچوں عمر خطاب دا بیٹا پسند ہے. یا اللہ میری دعا ہے وے انہوں اسلام دی توفیق عطا فرما دے. جڑا محبوب دی نگاہ نے چون لیا جڑا آپ کے دل میں چاہ گیا جڑا آپ کی سوچ میں چاہ گیا ہے جس طرف چشم محمد کے اشارے ہو گئے جس طرف چشم محمد کے جس طرف چشم محمد کے اشارے پھر کائنات اپنے منظر دیکھے آئے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے جتنے ذرے سامنے آئے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے. پھر دعا قبول ہوئی ہے عمر آئے نے کلمہ پڑھیا نے سابقون الاولون اندر شامل ہوئے نے تے آندے ہونگے سونیا تو ساں پسند کر لیا تے رب نے پسند کر لیا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا. دھیان دے ہونے سونیا ایتھے ہوتے تیرا اشارہ کم آ گیا ایتھے ہوتے تیرا اشارہ کم ایتھے ہوتے تیرا اشارہ کم تیری اکھ دا اشارہ تیری اکھ دا اشارہ تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا ایتھے ہوتے تیرا اشارہ کم آ گیا
تیرا ابو جہل نو بڑی سٹ لگی، ابو جہل نو بڑی حیرانگی ہوئی، او دی کمر ٹوٹ گئی، بازو جواب دے گئے، ہمت جواب دے گئی، کہنے لگا جنوں بھی کلنے محمد صلی اللہ علیہ وسلم دے نال مذاکرات کرنے واسطے یا آپ نو نعوذ باللہ من ذالکا قتل کرنے واسطے بھیجنے جنوں بھی کلیا ہے او پھر واپس نہیں آیا۔ ویکھ لو بنا کے چیک کر لو میرا بہت چیک بنا کر لو، کیونکہ تقریر تے لیگل تو بعد بھی ہو جائے گی۔ پوچھو دسو جی کی آندا پیا؟ تسی بھی سن لو جی، ادھی تھوڑے حل ویندا پیا۔ چنگے ہوندے نے اندے درویش بھی، ساڈا بھی ساہ نکل جاندا تھا۔ اللہ اکبر یا رسول اللہ، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد، اللہ اکبر اللہ اکبر۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کلمہ پڑھن دے نال ابو جہل دی ہمت ختم ہو گئی۔ کیوں؟ وہ سوچ دا سی جنوں کلے آئے وہ واپس نہیں آؤندا، ساڑے کموں جاندہ رہندا ہے۔ عمر نو کل کے ویکھ لے آئے، اے بھی واپس نہیں آیا، اے بھی اوتھے ہی پہ گیا ہے۔ کی گل ہے؟ ان نگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اثر ہے، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، جس طرف اٹھ گئی بابا سے بلند پڑھو، جس طرف اٹھ گئی، جس طرف اٹھ گئی دم دم آ گیا، اس نگاہ عنایت دینا کو سلام، اس نگاہ لام مصطفیٰ جانے رحمت تینا کو سلام، شمع بز میں لام شمع بز میں پھر کلمہ پڑھنے کے بعد میرے اللہ نے وہ کمالات عطا فرمائے نے، خلافت ملی، دوسرے خلیفہ بنے تے سارے یہودیاں اتے روب، نصرانیاں اتے روب، جتنے بد مذہب سن ساریاں اتے روب، جتنے اسلام دے مخالف سن دشمن سن ساریاں اتے روب۔ جتنا چر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت رہا ہے، کسے فتنے نے سر نہیں اٹھایا۔ ایک درہ سی، بڑا مشہور سی، ایک وری پتہ کرنے واسطے ایک یہودی آیا، جی ویکھیے والا امیر المومنین کون ہے؟ بڑا روب دا سنیا ہو دا، بڑا دبدبہ سنیا ہو دا، جائیے تے صحیح۔ مدینہ منورہ آیا تے پتہ لگا آپ بار تشریف لے گئے نے، وہ واپس نکلیا
تے چلدا چلدا انہیں ویکھیا اے ایک بندہ لیٹیا اے تلوار کول پئی اے تے اکھاں لگیاں نے سو گئے نے آرام کر رہے نے تے سرانا کادا ہے اٹ دا این سر تھلے رکھیا تے آرام ہوندا اے پیا یہودی نے سوچیا تلوار بھی پئی ہے تے موقع بڑا ہے اج کم تمام کر دیتا جائے اج روڑا نبیڑ دیتا جائے نہ عمر روے گا نہ اسلام دا روب روے گا تے جدوں نے ارادہ کر کے تلوار پکڑی ہے غیب وچوں دو شیر آئے وہ حضرت عمر پاک دے آلے دوالے پھیرا لان لگ پے ایدی چیخ نکلی غش کھا کے زمین تے ڈگ پیا روب نال تے جدوں اکھاں کھلیاں نے حضرت عمر پاک فرمان لگے خیری آئے ہو جی خیر جی کیوں آئے ہو آئے آئے پھر شانہ لبدیاں نے جیڑا میرے آقا صلی اللہ علیہ وسلم دا غلام بن جائے کائنات دی ہر شے ہے دی غلامی وچ آ جاندی ہے اچھا بولو ہر شے ہے دی غلامی وچ آ جاندی ہے پھر ہوا کی ہے ہوا نو آرڈر دین میری آواز پہنچا دے ہوا آواز پہنچا دے دیئے مدینہ شریف مسجد نبی شریفہ منبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک نہامن دا میدان ہے مدینہ منورہ تو سینکڑا میل دور ہے اس ویلے ساریہ رضی اللہ تعالیٰ عنہ لشکر دی کمان کر دینے پہ لشکر کافران دے نال برسرے پیکار ہے منبر شریف کے خطبہ جمعہ دے دیا آپ نے 3 بڑی فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریت الجبل اے ساریہ پہاڑ وال دھیان کرو ادھر لشکر حملہ کرنے والا ہے یہ آواز پوری مدینہ منورہ تو کئی نہامن دے میدان وچ ادھر عمر نے ادھر ساریہ ایوے آپ دی آواز دی کرامت تے جدوں جنگ جت گئے ایک قاصد آیا انہیں آکے خوشخبری دیتی عمر پاک اسی جت گئے ہاں فرمایا کیویں انہیں آکھیا جمعے والے دن ایک آواز آئی ہے تو انہوں ہی آئی ہے کہ کوئی نہیں آئی جمعے والے دن ایک آواز آئی ہے یا ساریت الجبل اگر اسی اس پاسے دھیان نہ کر دے پھر لشکر دے ہوتے حملہ اس لشکر کافرانہ انہیں کر دینا سی ایک آواز دی برکت نال اللہ نے سانو فتح عطا فرما دیتی ہے جدی آواز اندر نہ کمال ہے وہ دی ذات وچ کنا کمال ہوئے اے جی دریائے نیل یہ انہا چر چلدا نہیں جنہ چر ہر سال زیورانہ لدی لدائی کوئی بچی انہوں نہ دئیے قربان نہ کریے وچ سٹیے نہ تے آپ نے پھر خاتی لکھیا صرف جا کے دریا نہیں آکھیا بھی سیانہ ہو جا نہ خط لکھیا فرمایا خط میرا جڑا نا دریا چھوڑ دیا جائے مدینہ شریف دی سرزمین دے کری زلزلہ آ گیا آپ دے ہاتھے درہ سی زور نہ زمین اتے ماریا فرمایا رک جا میں تیرے تے عدل نہیں کردا میں تیرے تے عدل نہیں کردا میں تیرے تے انصاف دا بول بالا نہیں کیتا رک جا زمین تھم گئی امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماندے نے 606 ہجری وچ مثال ہے امام رازی رحمت اللہ فرماندے نے او وقت جدو درہ وجہ سی تے اج دا وقت اس تو بعد مدینہ شریف دی زمین تے زلزلہ کدی نہیں آیا کلمہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اسلام نو عزت ملی اسلام نو سارے بولو اسلام نو عزت ملی اسلام نو روح ملیا جیڑیاں تبلیغاں کے اندر ہوں دیاں سانا دار ارکم وچ او تبلیغاں بار کھلم کھلا ہون لگ گئی تے جدو ہجرت کی تھی نا آپ نے مکہ مکرمہ چھڑیا آپ نے فرمایا جنہیں روکنا ہے میں اعلان کر کے چلا میں لگا ہجرت کرنا
جنہیں روکنا ہے آ جاؤ. جنہیں روکنا ہے آ جاؤ. میں اعلان کر کے چلا آ جاؤ. تے جیڑا چاہتا ہے میری بیوی بیوہ ہوئے تے بچے یتیم ہون وہ عمر نو ڈک لے. میں چلا جی یہ روک یہ دبدبا اساں تے انہاں دے طریقے کوئی نہ اپنائے تے جنہ طریقے انہاں دے اپنا لے وہ پھر حکمرانی کر دینے. پہلا کھلم کھلا تبلیغ نہیں سی. دار ارکم بھی تبلیغ سی. لیکن جدو عمر پاک نے کلمہ پڑھیا ہے انہاں کیا سونیا اسی سچے نہیں. آپ نے فرمایا سچے ہیں کہ انہاں کہا پھر جھوٹے باہر ٹرے پھرتے ہوئے سچے اندر بڑے ہیں. انج کیوں ہے؟ وہ فرمایا جی تعداد تھوڑی ہے نا انہاں دی پاور زیادہ ہے تعداد تھوڑی. انہاں کیا سونیا یہ ادوں سی جداں چر میں نہیں آیا. سوچ لو جی سبحان اللہ آکھن والی گل ہے تے آکھ لو. یہ ادوں دیاں گلاں جدوں میں نہیں سا آیا تے کملی والیا ہن تے میں آ گیا تے ہن انہاں دا روب کدا انہاں دا ڈر کدا. ہوں اساں نہیں اتنے تبلیغ کرنی. ہوں اساں کعبہ شریف دے وچ جا کے پڑھنی ہے. کعبہ شریف دے وچ فرمایا عمر ٹھہر جو انہاں کہ نہیں سونے. جنہ چر میں حالت کفر ویسا تبلیغاں اندر سن تے کفر باہر سی تے ہوں میں حالت ایمان ویچا ہوں تبلیغاں باہر ہون گیا تے کفر اندر بڑھے گا. ہوں اساں نہیں اندر رہنا ہوں کفر اندر بڑھے گا. اللہ اکبر. کنیاں خوشیاں اس ویلے وہ 39 صحابیات کنے خوش حضرت عمر پاک دے کلمہ پڑھنے ہوتے کنے خوش سن. وہ پڑھ لئیے اپنا مشہور زمانہ کلام پڑھ لئیے پر جے پڑھنا تو سان تا میں پڑھنا. کلمہ پڑھیا دے ہر پاسے خوشیاں خوشیاں نے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا. تمہیں یارو مبارک ہو عمر ابن خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. دعاؤں کا جواب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا دعاؤں کا. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر دس وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے. اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے. کہ عمر کہنے کے سونیا پڑھی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا. جو لے کر تمہیں یارو عمر ابن خطاب آیا. تمہیں یارو مبارک ہو عمر ابن. سونے ہوں میں کلمہ پڑھ لیا کعبے جانا ہے. ہوں کتے جانا ہے؟ ہوں کعبے جانا ہے.
آپ نے کی فرمایا نہیں اجے انہاں کیا سونے آنا میرے اسلام لانے سے یہ چھپ کر کیا عبادت ہو پڑی گی آج کعبہ وہ روکے کسی کی طاقت ہو اگر میرا تھوڑے نواب آئے پورا دوں گا میں سر اسی کا کفر کا جو نواب آیا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو میرے آقا صلی اللہ علیہ وسلم عمر پاک دیاں گلاں سن کے مسکراندے نے پہ خوش ہو رہے نے تے فرماندے نے عمر گل اصلے وے میرے اسلام کے گلشن میں بن کر تو بہار آیا کھلے اسلام کے گلشن گلوں پر بھی نکھار آیا تے تیرے کلمہ پڑھن نال فلک جھوما زمین جھومی میرے دین پر شباب آیا میرے دین پر شباب آیا دن بری من کے درایا تمہیں یارو مبارک ہو عمر تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا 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 میرے آقا صلی اللہ علیہ وسلم نے انہاں نوں شہادت دی بشارت دیتی